اسی تسی تے آزاد ملک دے لوگ ہیں اور باروں اسی اتو غلام ہیں اتنے درجے دے تھلے اسی عداد بیٹھے ہیں ذرا اس خوش ہو کے آکھو یا سبحان اللہ اللہ اکبر کبیرہ ایمان والے تا ہر او نبی دا امتی ملاد مناوے جنہوں نبی دے صدقے عزت ملی ہے ہر او بیٹی ملاد مناوے اور جس بیٹی نو زندہ درگور کر دیتا جاتا ہے ہر او نبی دی امتیہ یعنی کلمہ پڑھن والی او ماں جس ماں نو منڈی دے اندر بیچ دیتا جاتا سی لوگ اپنی ماما دے نال نکاح کر دے سن حضور دی بیست تو پہلے نبی آئے ساڑھے نبی نے سانو دسیا توڑی ماں دا کی شان نبی آئے سانو پیو دے شان دا پتہ چلے نبی آئے سانو بیٹیاں دی عزت دا پتہ چلے ساڑھے نبی آئے سانو یتیمہ دا پتہ چلیا کہ میاں یتیمہ دا کتنا بڑا مقام ہے امام الانبیاء دے غلاموں مکہ شریف ہے 9 سال عمر دا بچہ ہے توجہ ہے میرے وقت 9 سال عمر ہے 9 سال باپ فوت ہو گیا ہے غیر مسلم میں غربت دا عالم میں اتنی غربت ہے کہ گھر دے اندر ماں دے سر دے تے چادر ہی کوئی ایک غربت ہے کہ غربت کی وجہ تو سر تے چادر کوئی نہیں ایک گھر ایسا ہے جتے غیرت والی چادر کوئی نہیں جتے غیرت کوئی نہیں چادر ہے چادر سر تے نہیں ہے چادر لت گئی ہے کیوں کیونکہ اتے غربت نہیں اتے غیرت کوئی نہیں اتے غیرت ختم ہو چکی ہے ساڑیاں ماما پہنا دے دوپٹے جڑے سر تے سن وہ گلے وچ آ گئے گلیاں تو بھی ہن شاٹ ہو گئے امام الانبیاء دے غلاموں یاد رکھو اس معاشرے دے اندر جو کچھ ہو رہا ہے بس اللہ پاک سانو نیک اعمال دی توفیق عطا فرمائے ورنہ یہودی لوگ جو کر رہے ہیں ساڑے مسلمانوں فلسطین دے اندر اللہ ساڑے مسلمان بھائیاں دی حفاظت فرمائے گھر دے اندر اتنی غربت ہے گھر دے اندر راشن کوئی نہیں تنگی دا عالم ہے تسی آپ تجربے کار بندے بیٹھے ہو پر ہماں وچ کوئی پرہا ماڑا ہوئے تے دوسرا پرہا وے کہ چنگی طرح راضی نہیں ہوتا بول کے راضی نہیں ہوتا پر آج جناب والا تھوڑا جا تکڑا ہوئے تے پہن ماڑی ہوئے تے پہن ڈر دیا ہماری رشتہ نہیں منگ دی کہ تے میرا ویر ناراض نہ ہو جائے اپنے بھی بگانے ہو جاتے ہیں جیڑی مرضی کوئی بڑی برادری ہوئے جیڑی مرضی بڑی برادری ہوئے بندہ غریب ہے تو سمجھ لو کوئی رشتہ دار نہیں کوئی برادری نہیں آج کل برادری آج کل رشتہ داری ٹکیاں دے سر تے آ گئی پیسیاں دے سر تے آ گئی ہے آج جیدے کل جتنا بڑا مال ہے وہ کہتا ہے اتنا بڑا ساڑا رشتہ دار ہے لوگوں دا ذکر کر دینے محفلہ میں بیٹھ کے او فلان چودھری میرا یار ہے او فلانا میرا رشتہ دار ہے پتہ ہے میں او فلانے چودھری دا پتیجا ہوں لوگ اپنی پہچان بڑیاں لوگاں دے نام تو قرآن تو شروع کرتے ہیں اللہ دے بندیاں تیری چھوٹی پہچان ہے کہ تو نبی دا امتی ہے یہ تیری کوئی چھوٹی پہچان ہے کہ تنو اللہ نے اپنے نبی دا امتی بنایا ہے اور اکے نبی دے اسی کلمہ پڑھن والے اس تو بڑا کوئی رشتہ نہیں 9 سال دی عمر ایمان والے بچہ رو کے کہتا ہے اماں جی تیری اجازت ہوئے تو میں جا کے چاچیاں نو سوال کراں چاچیاں کو کچھ لے کے آواں تیرے واسطے چادر لے آواں گھر واسطے کوئی ساز و سامان لے آواں گھر وچ اتنی بڑی تنگی ہے ایمان والو توجہ دنال سنے آجے بڑی محبت دنال سنے آجے اللہ سلامت فرمائے بچہ رو کے کہنے اماں یہ اجازت دے میں جا کے تیرے واسطے چادر لے آواں تیرے واسطے راشن لے آواں اپنے چاچیاں نو سوال کراں جا کے تیرے واسطے کچھ لے کے آواں ایمان والے ماں دی آنکھاں وچ آنسو آ گئے ماں رو کے کہہ دیے پترا غربت دا عالم ہے جدو تیرے باپ دا سایہ اٹھ گیا میرے خاون دا سایہ اٹھ گیا اپنے بھی بگانے بن گئے رشتہ دار بھی دور ہو گئے میاں صاحب فرما دینے روگا بھی روگ انوکھا تے جس دا نام غریبی اوکھے ویلے نیڑے نہیں آندا یارا کوئی رشتہ دار
करीबी। नारा तकबीर, नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी, जश्न ईद मिलादुन नबी। मारो के कहदी है पुत्रा किसे कोलों ना जा, अज कोई नहीं, अपने भी बिगाने हो गए ने, अपने भी बिगाने ने, किसे नू कोई सवाल ना कर। ईमान वाले हो ए बच्चा रो के कहंदे अम्मा जे तेरी इजाजत होवे एक बारी मैनू चाचे दे बूहे ते जान दे, मैं तेरे वास्ते चादर ले आवां। अम्मा असी गैर मुस्लिम जरूर हां पर असी बेगैरत नहीं हां, तेरे सिर ते चादर कोई नहीं, घर दे अंदर राशन कोई नहीं, गुरबत दा आलम है, मैनू इजाजत दे मैं चाचा दे बूहे ते जावां। ईमान वाले मां रो के कहंदी है पुत्रा जा, जे तेनू इजाजत मिल गई है ते ईमान वाले पुत्र दौड़दा होया गया है, जाके दरवाजे ते दस्तक देंदा है चाचा। घर दे अंदर बड़ा गुरबत दा आलम है, अंदरों आवाज आई कौन है, बाहरों आवाज देंदा चाचा तेरे वीर दी निशानियां, तेरे भाई दी निशानियां, तेरा भतीजा आया वा। चाचा घर दे अंदर बड़ी परेशानी है, मां दे सिर ते दुपट्टा कोई नहीं, मां दे सिर ते चादर कोई नहीं, बच्चा रोई जा रहा है। लोगो जदों सिर दे उत्ते जनाबे वाला बाप दा साया उठ जावे उदों फिर ओ इज्जतां नहीं रहंदियां, जदों खावां दा सिर दा साया उठ जावे उदों ओ मकाम नहीं रहंदा। मियां साहब फरमांदे ने बाप मरे सिर नंगा होवे अते वीर मरण कद खाली, मामा बाज मोहम्मद बख्शा ते यारा कौन करे रखवाली। अंदरों आवाज आई कौन, भतीजा बोल के कहना चाचा तेरा मैं भतीजा वां, तेरे वीर दी निशानियां। चाचा घर दे अंदर गुरबत दा आलम है, घर दे अंदर चादर कोई नहीं, राशन कोई नहीं। ए जनाब वाला जिहड़ी गल सुनादा पिया इस गल नूं जरा पल्ले बन लिया जे, अपने भतीजियां दा ख्याल करिया करो, अपने वीरां दी इज्जत करिया करो। ओए बार बार वीर नहीं आउंदे, बार बार बाप नहीं मिलदे, बार बार मावां नहीं आउंदियां, ना बार बार बाप आवे, ना बार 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 ए वीर पैदा होण। ईमान वालो वीरां दी कदर करिया करो। हजूर फरमांदे ने लोगो जेड़ा वीर होंदा है, वड्डा वीर होंदा है, ओ तुहाडे बाप दी थां ते होंदा है, तुहाडे बाप दे मकाम वाला होंदा है। वीरां दी कदर करिया करो। ईमान वालो चाचे दी आवाज आई, कहंदा जा दफा हो जा, कोई शय नहीं है, कोई चादर नहीं है, कोई सादो सामान नहीं है, कोई माल नहीं है। ईमान वालो भतीजा रो के कहंदा चाचा तुसी ते साडे अपने हो, तुसी ते साडे रिश्तेदार हो, मेहरबानी फरमाओ चादर दे दो, सादो सामान दे दो। ए बाहर आया चाचा आके अपने भतीजे दे मुंह ते तमाचे मारदा है, ओनू मारी जा रहा है, दूसरा जनाब तमाचा मारिया है, तीसरा तमाचा मारिया है। ईमान वालो भतीजा डिग पिया है चाचे दे कदमां दे अंदर, कहंदा चाचा कुछ ना देवे तेरी मर्जी है, पर मेरे उत्ते जुल्म ते ना कर, मेरे नाल ज्यादतियां ते ना कर। ओए ईमान वालो इहो जे चाचे पत्थर दे लौंदे ने जेड़े भतीजियां दे नाल ज्यादती करदे ने, इहो जे चाचे जनाबे वाला इंसाना वाला दिल नहीं रखदे जेड़े अपने खानदान दे नाल ज्यादतियां करदे ने। ओए लोगो ए चाचा जदों बाहर आया है भतीजे दे उत्ते जुल्म करी जा रहा है, भतीजा हाथ जोड़ के कहना चाचा मैनू माफ कर दे, मैं तेरे बूहे ते आके गलती कर लई है। ईमान वाले हो ए भतीजा वापस जा रहा है, रोंदा रोंदा जा रहा है। रात दे अंदर मेरे नबी दा एक गुलाम है, नबी दा एक सिहाबी मिले है, पूछिया कौन है, रोंदा क्यों है? भतीजा जनाब वाला बच्चा कहता है ओ सोनिया मैं
یتیم ہاں، میرا باپ فوت ہو گیا ہے، میری ماں بیوہ ہے، میرے ماں دے سر تے دوپٹہ کوئی نہیں، میرے گھر دے اندر غربت دا عالم ہے۔ ایمان والو صحابی دی اکھاں وچوں آنسو آ گئے۔ صحابی کہندا ہے سونیا اوے پترا گھبرانا، تو یتیم ہے، اتھے ایک سونا در یتیم ہے، اتھے ایک سونا رہتا ہے جیڑا در یتیم ہے، جدی کوئی نہ سنے او دی او سندہ ہے، جیدہ کوئی سہارا نہ بنے او مدینے والا سہارا بن دے، جدی کوئی گل نہ سنی جائے، جدی کوئی ضرورت پوری نہ ہوئے او دی اتھے ضرورت پوری ہو جاندی ہے۔ ایمان والے ہو اے دے دل دے اندر او گل بیٹھ گئی ہے، دوڑتا ہویا ماں دے کول گیا ہے، اپنی ماں نو سارا حال سنایا ہے، کہتا ہے اماں چاچے کو لگیاں ماں، چاچے نے ٹھکرا چھڑے آئے، میرے ہوتے ظلم کی تیسیاتیاں کیتیاں نے، میرے نال بڑے ظلم کر لینے۔ ایمان والے ماں دیا کھمی آنسو آ گئے، یتیم بچہ رو کے کہندے اماں سنیے مکے میں ایک مسلمانہ دا نبی ہے، سنیا مسلمانہ دا ایک نبی ہے جڑا دکھیاں دا دکھ ونڈاندا ہے، بے سہارا دا سہارا بندا ہے۔ سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، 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 سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ سوہنے دا نام سوہنا، سوہنا سوہنے دا نام سوہنا، ہر مرض دی دوائے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا۔ ایویں نہیں ذوق نال بیٹھو، اپنے تو میں ہاتھ بلند فرما لو، اللہ تواڈے ہتھاں نو سلامت رکھے۔ آکھو آمین۔ اے ہاتھ جتنے مرضی اسی گھٹ لئیے نا، اے پاویں ایتھے نہ کھلن، پاویں منہ بھی نہ کھلے، تے اے آخر کار چاولا واسطے کھولی پڑنے ہیں۔ اے کڑی کی گل کڑی گل ہے، سچی گل ہے، ہر کسی دے کھول پہندے ہیں، منہ بھی کھول پہندے ہیں تے ہاتھ بھی کھول پہندے ہیں۔ کوئی نبی دے لنگر واسطے منہ بھی کھول جاوے تے ہاتھ بھی کھول جاندے، نبی دے ذکر واسطے۔ نہ سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سوہنے دا نام سوہنا، سوہنا سوہنے دا نام سوہنا، ہر مرض دی دوائے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا۔ ایمان والو یتیم بچے نے سارا حال سنایا، ماں نے کیا پترا خیال کری ادھر نہ جاویں، او تے ایسا نبی ہے جیڑا او دے وال جاندا ہے تے او دا ہی بن جاندا ہے، جیڑا او دے وال جاندا ہے او دا ہی بن جاندا ہے، جیڑا او دے وال جاندا ہے او دا ہی ہو جاندا ہے۔ جے جاویں تے او دا کلمہ نہ پڑھی، اے شرط لا لویں۔ ایمان والو توجہ دے نال سنیا جے، اے بچہ ماں دے نال وعدہ کر دے، کہندے اماں تیرے نال وعدہ ہے، میں جا کے کلمہ نہیں پڑھاں گا، اپنا صرف سوال پیش کراں گا۔ ایمان والو راہ وچ جا رہے ہے تے صرف یہی گلاں کردا جا رہے ہے، کہندے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، کیوں کسی کے در پہ جائیں، کیوں کسی کے در پہ جائیں،
آپ کے ہوتے ہوئے حال دل کسی کو سنائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے اے جناب والا یتیم بچہ دوڑ دا ہویا نبی دی بارگاہ وچ آئے، حضور نے فرمایا کون ہے؟ ہولی بولو۔ حضور نے فرمایا کون ہے؟ بچہ رو پیا کہندا سنیا یتیماں باپ دا سایہ اٹھ گیا ہے، ماں بیوہ ہے، گھر دے اندر غربت دا عالم ہے، ماں دے سر تے چادر نہیں ہے۔ حضور دیاں اکھاں وچ آنسو آ گئے، حضور رون لگے، آپ روئی جا رہے نے، روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ صحابہ کرام بھی ویکھ کے رون لگ گئے۔ صحابہ کرام کہندے نے سونیا اے تے یتیم بچہ ہے، تسی کیوں پہ روندے ہو؟ میرے آقا کریم نے فرمایا غلامو جدوں میں کسے یتیم دا سننا وا مینوں اپنی یتیمی یاد آ جاندی ہے، مینوں اپنا بابا یاد آ جاندا ہے، مینوں اپنی ماں یاد آ جاندی ہے۔ فرمایا صحابہ میری ماں ہوندی میرا باپ ہوندا، میں اللہ دی نماز پڑھدا ہوندا، سورۃ فاتحہ دی تلاوت کردا ہوندا، میری ماں مینوں بلاوندی، میں نماز چھوڑ کے ماں دے قدماں وچ آ جاندا۔ اس گل نو لوگ پلے بنن، جڑے پیو ماں نو بھونک دین نا، جڑے پیو ماں نو بکواس کر دین، خدا دی قسم ہے او اولاد نہیں ہوتے، جانور نالوں بھی بدتر ہے۔ جڑے پیو ماں دا دل دکھاون، پیو ماں نو تکلیف دیون، حضور فرماندے نے میں تے نماز بھی چھڈ دیندا، سورۃ فاتحہ بھی چھڈ دیندا تے ماں دے قدماں وچ آ جاندا۔ تے اج کل دا نوجوان کہندا اماں تو اٹھ مینوں پانی پلا، ڈوب کے مردا نہیں۔ تے ماں تیری ضعیف العمر ہے، پیو نو کہندا ہے، ماں نو کہندا ہے اے فلاں کم تو کر کے دے، ابا تیرا بیمار پیا ہوئے منجی تے ابا تیرا کہہ دے پتر پانی تے پلا، ابا میں میچ کھیڈن چلے ہاں، کسی اور نو کہہ دے، اور چھوٹے نو کہہ دے چھوٹا بھر کے دے دے وے۔ اسی کیا دے مسلمانہ غلامی رسول میں موت بھی قبول ہے، پیو دی خدمت تے قبول کرنا، ماں دی خدمت تے قبول کرنا، رشتہ داراں نال محبت تے قبول کرنا، چنگے اعمال انج دے کر اللہ راضی ہوئے، مدینے والا راضی ہوئے۔ سونے نبی روئی جا رہے نے، صحابہ روئی جا رہے نے، کہتے نے سونیا تسی کیوں روندے ہو؟ میرے آقا کریم نے فرمایا میرے صحابہ مینوں اپنی یتیمی یاد آ گئی، مینوں اپنا باپ یاد آ گیا۔ حضور فرماندے نے بچیا کیویں آئے ہیں، بچیا کیویں آئے ہیں، کون ہے؟ کہندا سونیا میں غیر مسلمہ، میرا باپ دا سایہ اٹھ گیا ہے، میری ماں بیوہ ہے، میرے ماں دے سر تے چادر نہیں ہے، سونیا چادر لین آیا، چادر لین آیا، راشن لین آیا، خالی نہ موڑی وے طیبہ دے سایہ، خالی نہ موڑی وے طیبہ دے سایہ، جگ چھڑی کے سارا تیرے در تے آیا، تیرے در تے آیا، خالی نہ موڑی وے طیبہ دے سایہ، جگ چھڑی کے سارا تیرے در تے آیا۔ میرے حضور فرمایا غلامو اے میرے صحابہ انہوں راشن دے دیو، انہوں مال بھی دے دیو۔ آپ نے مسمل دی چادر اتاری ہے، فرمایا جا بچیا لے جاؤ۔ آکھن لگا سونیا انج نہیں لینی، ایک وعدہ کرنا ہے کلمہ نہیں پڑھنا۔ حضور نے فرمایا کلمہ پڑھنا پڑھ تیری مرضی ہے، کلمہ پڑھنا پڑھ تیری مرضی ہے، یہ چادر بھی لے جا، یہ ساد و سامان بھی لے جا۔ ایمان والے بچہ خوش ہو کے گل ختم ہو گئی ہے، حاضری اپنی پوری ہو گئی ہے۔ یہ بچہ روندا ہویا ماں دے کول گیا ہے، جناب والا چادر لے کے پہلے رونا ہور سی، ہون رونا خوشی دے عالم دے۔ کہندا ہے اماں جتے اپنیاں نے ٹھکرایا ہے، جتے اپنیاں نے دھکے مارے نے، اپنے نے تماچے مارے نے، اے او مسلمانہ دا نبی ہے جیڑا غیران دے نال پیار بڑا کر دائے،
بگانیاں دے نال بڑا پیار کردا ہے اے چادر بھی دیتی ہے اے سادو سامان بھی دیتا ہے میرے آقا کریم دے غلامو ماں دی اکھاں وچ آنسو آ گئے فرمان لگیاں پترا اے تے ایڈا چنگا نبی ہے جیڑا غیراں دا اتنا خیال کردا ہے تے جیڑا ایدا بن جادا ہوئے گا او دا کتنا خیال کردا اودا کتنا خیال کردہ ہوئے گا اے ماں بیٹا دومیں آئے نبی دی بارگاہ دی اندر حضور نے فرمایا پھر کی لینا ہو کوئی سادو سامان دی لوڑے کوئی مال دی لوڑے نا نا سونے مال دی لوڑے نہیں ہون تے ایمان دی لوڑے ہون تے کلمے دی لوڑے سونے کلمہ پڑھا دیو اپنا امتی بنا دیو سونے نے کلمہ پڑھایا اپنا امتی بنایا تے انہاں نے یہی صدا دیتی ہے تے جڑی صدا سی پہ دینے تیرے جیا کوئی نہیں جہان وچ سونیا تیرے جیا کوئی نہیں جہان وچ سونیا تیرے جیا حاضری ختم ہو گئی ہے تقریر ختم ہو گئی ہے ہاتھ دونے بلند کر اللہ تیرے ہاتھاں نو بلند رکھے اے تیرے ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہون یا اللہ انہاں ہاتھاں نو کدے فالج نہ ہوئے یا اللہ اے ہاتھ سونے روزے دی جالی نو لگ جان سونیا جیڑا جیڑا پڑھدا ہے یا اللہ تو جاندا ہے یا اللہ تو جاندا ہے انہاں نو دنیا تے آخرت دے اندر انہاں دے تے مہربانیاں کر دیویں سونیا تیرے جیا کوئی نہیں جہان وچ سونیا تیرے جیا کوئی نہیں جہان وچ سونیا اللہ کرے صفتاں قرآن وچ سونیا سونے نبی دے مکھڑے دی بات آئیے اللہ فرمایا والضحا سونے نبی دے زلفاں دی بات آئیے اللہ نے فرمایا واللیلی اذا سجا سونے نبی دی کنڈل دی بات آئیے اللہ نے فرمایا حامی سونے نبی دے سینے دی بات آئیے اللہ نے فرمایا لم نشرح لک صدرک سونے نبی دے چہرے دی بات آئیے اللہ نے فرمایا یاسین سونے نبی دی جان دی بات آئیے اللہ نے فرمایا لام روکا سونیا تیریاں تے شانہ بھی اللہ سونیا تیرا تے مقام بھی اللہ تیرے جیا کوئی نہیں جہان وچ سونیا تیرے جیا کوئی نہیں جہان وچ سو اچھا بھئی گالے وے ہر بندہ جان گئے کہ اللہ تعالیٰ نے اپنے سونے نبی ورگا بھی کوئی نہیں بنایا اے تیرا میرا ایمان نہیں اے حضرت حسان بن ثابت بھی کہتے ہیں حسان بن ثابت بھی یہ گال کر دیں کہتے ہیں سونیا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي تیرے ورگا سے سونا ویکھیا ہی نہیں